سجدا يبتغون فضلا من الله ورضوانا اللہ رب العالمین نے قرآن کریم کے اندر بیان فرمایا اور دنیا کائنات کے لوگوں اللہ فرمانے میں صحابہ کے بارے دے اندر اعلان کیا کرے نا اللہ تیرا کیا اعلان ہے اللہ نے فرمایا دنیا والوں صحابہ کو نہ کھیڑو نا صحابہ کو اہل بیت کو جدا نہ کرو اے صحابہ دے اہل بیت آپس دے اندر کھنڈ دے کھیرنا آپس دے اندر محبت ونڈن والن آپس دے اندر ہاں ایک بیتی خاطر جان قربان کرن والنا میرے بے کعبہ دی قسم اے صحابہ اتنی شان والن اہل بیت اتنی شان والن میں پوچھے اللہ کا قرآن صحابہ دی شان بھی ہی قرآن دے اندر اہل بیت دی شان دے مقام ہی قرآن دے اندر وجہ کیا ہے اللہ کا قرآن دے او دنیا کائنات لوگوں صحابہ دے اہل بیت میں اپنی نسبتاں میرے محبوب نال جوڑیاں اپنا تعلق آمنہ دے نال جوڑیاں میرے محبوب دے صحابہ نے اپنا تعلق ہی قرآن نال جوڑیا صحابہ اہل بیت میں اپنا تعلق ہی قرآن نال جوڑیا قرآن کوئی نہ آیا ہا دنیا دے اندر ظلم ہی ظلم ہا قرآن کوئی نہ آیا ہا دنیا دے اندر جنگا ہی جنگا ہنا قرآن کوئی نہ آیا ہا دنیا دے اندر نفرتا ہی نفرتا ہنا قرآن کوئی نہ آیا ہا دنیا دے اندر وقت کی کوئی قدر کوئی نہ ہے قرآن کوئی نہ آیا ہا چھوٹے دے شفقت کرنا لا کوئی نہ ہوتا ہا لیکن جہی پھرے اللہ کا قرآن آ گئے والا ایجھی رحمت ہے ایجھی برکت ہے جو اللہ دے قرآن نے خود بیان فرمایا ہے 15واں سپارہ سورۃ بنی اسرائیل دے اندر اللہ نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين قرآن رحمت بن کے آیا قرآن شفا بن کے آیا قرآن خزانہ بن کے آیا اور کاٹ تکے والا آج اشاں کا دنیا کو خزانہ سمجھیا ہے آج اشاں توجہ پوری میں لمبا باز نہیں کرنا چند نقطے قرآن دے سمجھاون چاہنا قرآن دے چند مسئلے سمجھاون چاہنا میرا عقیدہ جتھا قرآن آوے اتھا رحمت ہم دیئے جتھا قرآن آوے اتھا برکت ہم دیئے جتھا قرآن آوے اتھا خدا دی طرف کلو ہاں رحمت دامی ہی واسب مزائے ہاں رب کعبہ دی قسم صحابہ کرام دی جماعت کلو اتا قرآن نہ آیا صحابہ فرمانے لوگوں اشہدا او لوگ ہسے جنہاں کو اٹھ چڑھاون کو نام دہا حضرت عمر بن خطاب اپنی گریبان پکڑے نا آج عمر او تماماتا یاد کرنا یہی پھر تو اٹھ چڑھے نہ ہے کہ تو اٹھ چڑھاون نام دیا کہ اپنا خطاب تے کو مرے دہا فرمایا آج تو آبی لکھ مربع میل دے حکمرانی بیٹھا کرے نا بادشاہت بیٹھا کرے نا اندے اندر عمر تیرا کمال نہیں اس دے اندر قرآن دی نسبت کا کمال ہے اے کوٹ ککے والو قرآن نال امیر جڑین کا کامیاب قرآن نال غریب جڑین
جڑیتا کامیاب قرآن نال پڑھے لکھے جڑیتا کامیاب قرآن نال ان پڑھ جڑیتا کامیاب تو اکشے ناظر پڑیا او کیویں آتے کو سمجھاواں میرا یارا خدا دی قسم یہ قرآن دھرتی تے کوئی نہ آیا یہ اللہ دا قرآن دھرتی تے کوئی نہ آیا ابو بکر پہلے موجود لیکن صدیق اکبر کوئی نہ آہدا یہ قرآن ہے ابو بکر نے نسبت قرآن نال جوڑی صدیق اکبر بن گیا ہے قرآن دنیا تے کوئی نہ آیا عمر موجود ہاں لوگ عمر کو عمر دا آدھیاں فاروق اعظم کوئی نہ آہدا قرآن نال جو عمر جڑ گیا ہے فاروق اعظم بن گیا ہے عثمان پہلے بھی موجود لیکن جناب ذوالنورین کوئی نہ آتا قرآن نال جو عثمان جڑی ہے قاری قرآن بنی ہے ناشر قرآن بنی ہے والا رب نے او عزت مقام عطا فرمائی ہے کہ عثمان کو ذوالنورین بنا دیتا گیا رب کعبہ دی قسم ہے قرآن جو دنیا دے کوئی نہ آیا قرآن دے آمن کرو پہلے دنیا دے اندر ابے دا کوئی مقام نہ اما دی کوئی عظمت نہ ہاں بڑے دا کوئی بندہ نہ ہوتا قرآن امدہ کے رحمت دی گئی ہے قرآن امدہ کے برکتام دیا گیا ہے ہی قرآن کو میرے اللہ نے خزانہ آکھی ہے کیڑا خزانہ ہاں خزانہ او نہیں جو سونا ہوئے خزانہ او نہیں جو ہیرے دے موٹی ہوئے خزانہ او نہیں جو رقبے دا مالک ہوئے رب کعبہ دی قسم ہے قرآن کو بڑا خزانہ کوڈ تکے والوں کوئی نہیں تو رسالہ یار حضرت بلال کو کیڑا خزانہ حضرت معاویہ کو کیڑا خزانہ حضرت علی کو کیڑا خزانہ حضرت سمیہ کو کیڑا خزانہ ایڈے کو قرآن سیر دے رکھتے آتا اکثر صحابہ غریباً لیکن اتنے بڑے شان والے کیوں بن گئے جو اللہ نے دنیا کے اندر جنت دا ٹکٹ دے چھوڑی ہے اتنا مقام کیویں ملی ہے ہاں ہکو جواب کہ صحابہ نے اپنی نسبت قرآن نال جوڑی اے مسلمانوں میرے محبوب ہے کہ یار یعنی سارے وفادار حضرت سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ اگر کلمہ حضور دا کوئی نہ پڑھیا سو بادشاہ عراق دے اندر بہت بڑا بادشاہ ابا بھی بادشاہ دادا بھی بادشاہ بھائی بھی بادشاہ سسرال بھی بادشاہ امیر گھرانے دا ہاں ایک نمہار اپنے تخت دے اوپر بیٹھ آتا ہے او میرے نوکرو او میرے وزیروں اے تک سونا جب میرے محل دے اندر کوئی ایسا خزانہ جڑا میرے محل جنا ہوئے ایک صحابی نبی دا کونے بھی جو کھڑا تھی کہ آٹھر لگ جاؤ ہاں مصابر ایک خزانہ ہو جی ہے جڑا تیرے محل دے اندر کوئی نہیں ایک خزانہ ہو جی ہے جو تیرے خزانے مل ونجل ان دا مقابلہ نہیں ہو سکتا وہ خزانہ تیرے محل دے اندر نہیں آٹھا لگے کیڑا خزانہ ہے فرمایا ہاں وہ اللہ دے قرآن دا خزانہ جناب مصعب بن عمیر نے آکھیا کتھا مل جائے آکھے یارا وہ خزانہ مدینے دے اندر مل جائے حضرت مصعب بن عمیر نے قافلہ فرمایا اپنے نوکر چوکر نال بلائے ہاں وزیران دا قافلہ تیار ہو گیا سفر کریں دیا مہینے دے بعد جناب من حضرت مصعب بن عمیر شہی تاج پئی وجہ شہی لباس پئی وجہ تے جناب من شہی سواریاں دوتے سوار تھی کہ اے جہی پھر مدینے دے اندر پہنچ دے میرے آقا قرآن پڑھ دے بیٹھے سویرے دن مال تھی دی پڑھیے فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ
قرآن آ گیا حضرت مصعب بن عمیر دے کنے دے اندر قرآن دی آواز آئی جناب مصعب بن عمیر دے قدم رک گئے نا قدم رک گئے نا آخر لگا یارو ایک کہڑا کلام ہے کہڑے شاعر دا کلام ہے یار آخر مصعب ایک دنیا دے شاعر دا کلام نہیں ایک میرے اللہ دا کلام ہے کہتا کلام ہے بولو نہ توڑ تکے والو قرآن کہتا کلام ہے جلے منے دنو بولے جلے نہیں منے دینا بولو قرآن کہتا کلام ہے اللہ دا کلام ہے تے مصعب بن عمیر نے آکھیا سونیا مہربانی کرو میرے محل دے اندر سارے خزانے موجود ہیں قرآن والا خزانہ میرے محل چ کوئی نہیں قرآن والا خزانہ میں کو دیو چار آقا نے فرمایا میرا یار وال پڑھنا کلمہ پڑھو قرآن والا خزانہ میں تے کو دیو حضرت مصعب بن عمیر پردے بیٹھے تے کیا بیٹھے آدنا ہاں ہاں آدھے بیٹھے لا الہ الا اللہ لا الہ الا اللہ ایمینا اے او ذکر پیا کرمینا جنہا ذکر حضرت سمیہ نے اپنی جان دے ٹکڑے کرے لیکن ذکر نہ چھوڑیا اے او ذکر بچھا کرمینا جنہا ذکر حضرت علی شیر خدا نے خیبر دے میدان دے اندر کیتا اے او ذکر بچھا کرمینا جنہا ذکر حضرت بلال نے بھاد اندارے دے اندر کیتا اے او ذکر بچھا کرمینا جڑا ذکر مسلمہ کذاب دے گو نبوت جھوٹا دعویدار مسلمہ کذاب آنکھا لگا حبیب بن زید میرا کلمہ پڑھ کھنا ہاں ہاں میرے محبوب یار حضرت حبیب بن زید نے آکھیا او مسلمہ کذاب میں تے کو نبی نہیں منے دا میں تا آمنہ دلال کو آخری نبی منے دا او تو بعد دنیا دے اوتے کوئی نبی نہیں آ سکدا اے مسلمانوں کوڑ تکے والو قادیانی سامنے آوے آخر جے مرزا غلام انگریز قادیانی او بھی معاذ اللہ نبی ہے بولا ہمت نال چسپے نال ایہو نعرہ لاتا او قادیانیوں تساں وی کوڑے تہاڈا مرزا غلام انگریز قادیانی بھی کوڑا ساڈا نبی بھی سچا تے ساڈے نبی دا قرآن بھی سچا نیوے بولے دے اچھی بولو قرآن بھی اچھی بولو قرآن بھی سچا کہ ہی قرآن دے اندر اللہ نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما اللہ کا قرآن دے او دنیا والو سادہ نبی آخری نبی ہے تو سادے نبی دے بعد نہ کوئی کانا نبی بن سکتا ہے نہ کوئی ہاں نبی بن سکتا ہے قادیانی ظالموں تو سادہ جو سادہ مرزا غلام انگریز قادیانی معاذ اللہ نبی ہے بلا تسا کو سوال کرے نا میرا ہکا گال یاد کرونیو انہاں کو آکھنا ہے قادیانیوں اے دسو کہ کدا مرزا غلام انگریز قادیانی مریا کتھا ہے کتھا مریا لیٹرین اچ کتھا تے جڑا لیٹرین اچ مرے او نبی نہیں ہوندا جڑا ٹٹی خانے چ ہنگدا تے متردا مرے او نبی نہیں ہوندا
لوگ آدن میاں مولی صاحب تساں این دے بارے سخت تھی ویندے ہو جو مرزا غلام انگریز قادیانی کو بدماش آدو زانی آدو شرابی آدو اتسیں این تنا کیتا کرو میں کہ وہ پاگلا سادہ ہکو اعلان ہے تیرا سادہ نبی تو نہیں بنتا اور سادہ بھی نہیں آنکھو سادہ بھی سادی یاری ہو نال جدی یاری نبی نال سادہ تعلق ہو نال جنا تعلق ختم نبوت تاجدار نال جڑا ختم نبوت دا نعرہ نہیں لیتا او سادہ نہیں نعرہ تکبیر نعرہ رسالت اتنی آواز نال نعرہ اگر توڑا قیامت علی دی میرے آقا دے سامنے کیویں بیسو انیا پتہ لگے نا قادیانیاں کو آج بھی ختم نبوت دے مجاہد بیٹھے ہو ذرا اونچی آواز نال نعرہ مارو صرف پاکستان نہیں صرف ڈیرہ اسماعیل خان نہیں بلکہ پوری دنیا کے اندر جتنا بھی میرے نبی دی ختم نبوت دے دشمن ہیں سارے کو پتہ لگنے کہ آج بھی ختم نبوت دے وفادار دے پاسبان موجود ہیں اچھی بولو تاجدار ختم نبوت زندہ باد ہاں پتہ لگے اسا کہیں کانے کو نبی نہیں منے دے اسا کہیں کانے کو پاکستان دی ٹریفک پولیس دا قانون ہے اگر تساں بڑی روڈ دے تے ایک بتی والا ٹرک چلائی ودے ہو فوراً چلان کٹی جوے آدم ٹریفک پولیس والے آدم او پاگلا او ڈرائیورا او اللہ دا بندہ ایک بتی والی ودے ایکسیڈنٹ ہو ایسی لہذا تیرا چلان پہ کٹے آئے انہاں قادیانیاں کو آکھیا کرو او قادیانیوں جڑا ایک بتی والا ٹرک ہوئے وہ سارے پاکستان دی روڈ تے نہیں چل سکتا تے جڑا ایک اکھ والا نبی ہوئے وہ نبوت دی روڈ تے بھی نہیں چل سکتا جی میرے دوستو قرآن بڑا خزانہ ہے آکھو قرآن اللہ اکبر زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد اچھی آواز میں ختم نبوت تاج و تخت ختم نبوت تاج و تخت ختم نبوت ربے کعبہ دی قسم قادیانیہ دا نبی مریا لٹرین دے اندر تے سادہ نبی ختم نبوت دا تاجدار کتھا وفات ہے کتھا میرے آقا دی روح مبارک پرواز تھی ہے لکھن والا کیا ہے حدیث دے اندر میرے آقا نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ فرمایا لوگوں اے میرا منبر ہے تے او امی عائشہ دا حجرہ ہے اے درمیان والا ٹکڑا دنیا دا ٹکڑا نہیں آنکھو جنت دا ٹکڑا ہے کتھو دا جنت دا ٹکڑا ہی واسطے تڑم تڑم کیا دعوت اللہ والا محمد دا دربار جنت دا ٹکڑا محمد دا دربار جنت دا ٹکڑا صبح شام نوری سلامی کرے دل ادب دا مقام گناہگار بندہ ادب دا مقام گناہگار بندہ اسے دردی سارے سلامی کرے اور نظر اگلا جملہ امہاتہم دا میں مانا درشانا قرآن دے اندر ہم دے امہاتہم دا اللہ فرمائنا نبی دیا بیویاں مومنے دیا کیا ہے ماما ماما لے بولو باقی نہ بولو نبی دیا بیویاں مومنا دیا کیا ہے اچھی اچھی بول جلدی بول نبی دیا بیویاں مومنا دیا کیا ہے ماما ایک میری ماں ایک تیری ماں ایک میرے گھرج بہن والی میری ماں ایک تیرے گھرج بہن والی تیری ماں رب کعبہ دی قسم اے او مومن جنہ
دنیا دے بارے دے اندر ابے نے آکھیا پترا اے تیری ماں ہے، چاچے نے آکھیا پترا یہ تیری ماں ہے، اوے دنیا والو مامے نے ماسی نے چاچی نے آکھیا اے تیری ماں ہے، اسا دنیا دے لوگاں دے گل ہی منیا۔ اللہ نے قرآن دے اندر فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اللہ فرمائے دنیا والو نبی دیا بیویاں تو سارے مومن دیا کیا ہے ماں ہی مجھتے عرض کیا کرنا امہاتہم دا مہمانا دشانا امہاتہم دا مہمانا دشانا نبی دیا بیویاں مومنہ دیا ماما حیا کر او جاہل حلالی دا کم نہیں حیا کر او پاگل حلالی دا کم نہیں اوے ماما دے شکوے